اللہ اللہ نبی میرے دا حوصلہ سبحان اللہ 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 نبی میرے دا حوصلہ ویریاں تھلے بھی چادراں وچھون داریا اللہ اللہ او کدی روندا سی بہ کے یاراں دے وچ او کدی رووے کلا جا جا کے غاراں دے وچ او کنا احساس امت داسی پیر نو ساری عمراتا رب نو منون داریا اللہ اللہ فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم فرمایا دوسرا بندہ جنہیں لا الہ الا اللہ پڑھیا بولیے کی پڑھیا لا الہ الا اللہ فرمایا اللہ انہوں بھی میری سفارش عطا کر دوے گا جنہیں لا الہ الا اللہ پڑھیا محمد رسول اللہ پڑھیا صلی اللہ علیہ وسلم فرمایا کلمے دا روب نائے کلمے دا وزن نائے کلمہ پڑھنے والا بھی میری سفارش دا حقدار ہوئے گا آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا سارے لوگ اللہ پاک دے سامنے دربار اندر کھڑے ہونگے اتنی پریشانی ہوئے گی کہ سورج سوا نیزے تے آگے ہے اور زمین تپ کے تے تانبے دی ہو گئی ہے سونے ہو اتنی شدید گرمی ہے تے سونے ہو ایتھے 50 دے قریب سینٹی گریڈ درجہ حرارت